جنہ واقع کربلا چو ظلم کیتے انہاں نال کی بیتی گرامی قدر حضرات یزید تھوڑی دیر حکومت کر سکیا واقع کربلا دے بعد یزید نو واقع کربلا دے بعد کینسر ہو گیا پھوڑا نکل آیا کینسر دا اتنی شدید انہوں تکلیف سی کہ کمرے چو روندہ تے کرلاندہ سی تے او دے پھوڑے دے بچو زخم دے بچو اتنی بدبو آندی سی کہ او دے قریب کوئی نہیں سی آندہ یزید نو کمرے چ بند کر دیتا گیا تالا لگا دیتا گیا تو یزید چیخا مار کے روندہ کو میرا پتہ لے لو کو میں نو کھانا کو پانی دے دیو کوئی او دے قریب نہیں آندہ اسے حالت اندر یزید مر گیا انہوں راتوں رات دفن کر دیتا گیا اگلے دن یزید دا پتر جدہ نام معاویہ بن یزید سی انہوں آکھیا گیا کہ تو تخت بیٹھ چیخا مار کے روندہ سی تے کہندہ سی میں اس تخت تے کیویں بواں منو ایدے وچوں خوشبو آندی ہے ایک عجیب خوشبو بو آندی ہے خون دی انہیں آکھیا کہ میں اس تخت تے نہیں بیٹھ سکتا انہیں بھی اپنے آپ نو کمرے چ بند کر لیا تو بھی اتھے فوت ہو گیا یزید دا تخت اجڑ گیا مروان نے یزید دے بعد اپنی حکومت دا اعلان کر دیتا کہ میں حکومت کراں گا حکومت ٹکڑے ٹکڑے ہو گئی جڑا سب تو بڑا ظالم سی جدا نام عمر بن سعد گرامی قدر حضرات دی حالت ہوگی کہ انہوں مختار ثقفی نے قتل کر کے ادھا سر اتار کے تے مکہ حضرت محمد بن حنفیہ مولا علی دے دوسرے پتر نو بھیج دیتا حضرت عبداللہ بن زبیر رضی اللہ تعالی عنہما تے حضرت محمد بن حنفیہ نے پھر بیت اللہ شریف دے باہر لیا کے بازار دے اندر عمر بن سعد دا اتھے سر لٹکا دیتا دنیا نے تماشا بیکھیا ایک دی حالت ہو گئی کہ میں کتاب اج پڑھیا امام ابن حجر نے لکھیا کہ ایک سال دے بعد کوفے دے اندر ایک جلد دی بیماری خارش دی بیماری آئی اس بیماری دے اندر 1500 یزیدی جنہاں نے کربلا دے میدان چ امام حسین تو ظلم کیتا انہاں دیاں اولاداں چ 1500 لوگ اکھاں تو نبینا ہو گئے اگلی بات سنیے خولی جن امام حسین دا سار اتار کے شمر تے خولی نے نیزے تے لٹکایا سی خولی اپنے گھر دے اندر چھپیا تے مختار ثقفی نے فوجی بھیجے کہ دے گھر دا محاصرہ کرو محاصرہ کیتا تے اپنی بیوی نو کہنے لگا میں چھپا لگا تے کسے نو دسی نہ میں کتھے وا انہاں دروازہ کھڑکایا تے بیوی نے باہر آ کے پوچھا کدھر آئے ہو انہاں پوچھا خولی کتھے وے تے زبان نہ لا کے گھر کوئی نہیں تے اشارہ کر کے آکھے او چھپیا جی مختار ثقفی دے فوجیاں نے پھر خولی نو باہر نکالیا او دا سر اتار کے او دے جسم نو اگ لگا دیتی گئی اگلی گل سنو گرامی قدر حضرات ابن زیاد گورنر کوفہ جن امام حسین تے سب تو زیادہ ظلم کیتے او دا سر اتار کے جدو مختار ثقفی دے دربار چ پیش کیتا گیا نا تے علماء محدثین فرما دینے کہ ایک چھوٹا جا سپ بریک جا سپ آیا دربار دے اندر آکے تے ابن زیاد دے نک دے اس نتھنے وچ گزر دائے تے دماغ وچ ہو کے تے اس نتھنے جو باہر نکل دائے ادھرو گھس دائے تے ادھرو باہر نکل دائے اگلی بات سنیے ایک یزیدی دی حالت ہوگی کہ پانی پانی العطش العطش پیاس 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 کر دائے انہوں پانی پی لاندے نے پر او اتنا پانی پی دے کہ شربت ٹنا دے حساب نہ پی جاندہ مگر دی پیاس نہیں بجھ دی او ظالم سی جنہیں امام علی مقام نے پانی پین لگے سانتے انہیں تلوار مار کے ہونٹ مبارک کو زخمی کر دیتا ان پانی پانی پکار دا لوگ شربت پی لاندے نے تے پیٹ پھل گیا مگر پیاس نہیں بجھ رہی آخر دا پیٹ پھٹ گیا اسے حالت مر گیا پیاس پیاس کر دیا ایک دی حالت ہو گئی کہ او دے جسم دا سامنے والا حصہ ٹھنڈا تے پچھے والا گرم سامنے آگ جلا کے رکھ دینے پیچھے برف رکھ دینے نہ انہوں ٹھنڈک سکون دے رہی تھے نہ انہوں گرمی سکون دے رہی ادھا جسم گرم تھے ادھا جسم ٹھنڈا ادھرو جل دائے تھے ادھرو بھی جل دائے مگر سکون نہیں آ رہا اسے حالت چمر گیا گرامی قدر حضرات شمر جنہیں امام حسین دا سارے اقدس اتاریا ان کوفے نو چھوڑیا تے دور جا کے ایک گاؤں چ ڈیرے لگا لے
اس گاؤں دا جڑا چودھری سی وہ مختار سقفی دا مقرر کردہ سی، انہوں پتہ لگ گیا کہ شمر آئے، انہیں شمر نو گرفتار کیتا، او دا سر اتاریا، لاش دے ٹکڑے کیتے، دنیا کائنات دے سامنے اگ لگا دیتی گئی۔ پتہ لگ گیا جنہوں حسین نو قتل کیتا تے شہید کیتا، دنیا تے بھی اگ دا عذاب ہے، آخرت بھی اگ دا عذاب ہے۔ گرامی قدر حضرات، امام علی مقام نے شہید کر کے جدو انہیں ظالمہ نے مال لٹیا نا تے شمر نو تھوڑا جا سونا امام حسین دے خیمے جو ملیا، انہیں سونا لیا کے اپنی بیٹی نو دیتا۔ بیٹی نے ایک سنیارے نو دیتا کہ میں نو زیور بنا دی، اس سنیارے نے جدو سونے نو اگ بچ رکھیا تو سارا خاک بن گیا۔ شمر نے انہیں دسیا کہ میں سونا پگلان واسطے اگ چ رکھیا، وہ خاک بن گیا ہے۔ شمر نے جڑا بچا کے سونا رکھیا وہ بھی دیتا، تے کہنے لگا میرے سامنے انہوں اگ چ رکھ، انہیں پھر رکھیا وہ بھی خاک بن گیا۔ شمر نے اس دن بھی سمجھ آگئی سی کہ ہن ساڈا خاک ہونا اللہ نے منظور کر لیا ہے۔ گرامی قدر حضرات، یزید یزیدیاں دے یزید حامیہ دا امام علی مقام دے بعد اے حال ہویا۔ سبحان اللہ۔ امام زین العابدین رضی اللہ تعالیٰ نے ایک دن سیر کرنے گئے، آپ نے کھانا بنوایا، جنگل سے دسترخوان لگوا کے آپ سارے کٹھے ہو کے کھانا پہ کھاندے ہیں۔ جنگل دا جانور ہرنی گزری، امام زین العابدین نے فرمایا جا ساڑھے نال بے کے کھانا کھا لے۔ ہرنی آکے آپ دے قریب بیٹھ گئی، ہرنا دا ٹولا آکے بھی بیٹھ گیا۔ امام زین العابدین انہاں ہرنیاں دے نال گلاں پہ کر دینے۔ دوستاں نے آکھیا اللہ جی پالا سنیا سی اللہ دے نبی سلیمان علیہ السلام جانوراں دی بولی سمجھ دے سن، عرض کی دی لاج پالا انہاں ہرنیاں دی بولی تو ان کیویں ہوندی ہے؟ ہنس کے فرمان لگے تسی تے ہرنیاں دی گل کردے ہو، نہ اس محمد دا دوتراں جڑے پتھراں نال گلاں کردے رہے۔ جیدہ کلمہ پتھر پڑھ دینے میں اس محمد دا دوتراواں۔ میری ملت نوجوانوں، او امام زین العابدین واقع کربلا دے بعد اس زین العابدین نے جڑا وقت مدینہ گزاریا، او مدینہ دے بار کلی پئی۔ میں الحمدللہ او مکان ویکھ کے آیا جڑا امام زین العابدین نے واقع کربلا تو بعد مدینہ آ کے بنایا سی۔ ساری زندگی آپ نے اس مکان چ گزاری، ساری زندگی گزاری، مدینہ طیبہ چ گزاری نا، تے ساری زندگی ٹھنڈا پانی نہیں پیتا۔ کسی ایک دن عرض کی تھی حضور ٹھنڈا پانی کیوں نہیں پیتے؟ تو لوگ کے فرمایا ٹھنڈا پانی بیکھاں تے ابو یاد ہوندے، بابا یاد آتے، جنہ واقع کربلا اکھاں نال ویکھیا سی نا۔ اج 1500 سال بعد کوئی خطیب واقع کربلا سناوے تو لوگاں دی چیخاں نکل دیاں۔ سوچو جڑا زین العابدین اکھیں ویکھیا سارا واقعہ۔ حضرت ام فروا امام قاسم دی امی جان حضرت امام حسن دی بیوی، واقع کربلا تو بعد ساری زندگی کسے درخت دی چھاویں نہیں بیٹھی، گرمی وچ بھی دھوپے بیٹھ دیا سن۔ کسے عرض کی تھی حضور تسی سیدہ کیوں نہیں چھاویں بیٹھ دیا؟ فرما دیا چھاویں کھانتے قاسم یاد ہوگا، دھوپے شہید ہو جاسی۔ انہاں ماما نے ٹھنڈے پانی پینے چھوڑ دیتے، انہاں ماما نے چھاویں بہنا چھوڑ دیتا، جنہ واقع کربلا اپنی اکھاں نال ویکھیا سی۔ گرامی قدر حضرات، ایک او واقع کربلا جڑا امام حسین نے ویکھیا، پر اج میں او واقع کربلا سناواں لگا جڑا امام علی مقام دے بعد آپ دے پتر زین العابدین تے سیدہ زینب نے ویکھیا۔ امام علی مقام دی شہادت دے بعد یزیدیاں نے کئی گھوڑے سوار امام علی مقام دی لاش مبارک تے دھڑا دیتے، انہاں گھوڑے نے اپنے پیران دے ٹاپاں دے نال امام علی مقام دے جسم دی ہڈیاں مبارک بھی توڑ دیتی۔ امام علی مقام دا سر اقدس جدو شمر دے خولی نے اتاریا نا، تے سر اقدس نو نیزے دی نوک تے رکھے تے ایک دوسرے بل سٹ دینے۔ گرامی قدر حضرات، او منظر بھی سیدہ زینب نے ویکھیا تے سکینہ نے ویکھیا۔ امام علی مقام تے پتر حضرت امام علی رضا رضی اللہ تعالی عنہ کو کسے پوچھے حضور کربلا دے میدان چ امام حسین دے جسم تے کتنے زخم لگے سن؟ کوئی کہندا 72، کوئی کہندا 82، کوئی کہندا 103، تے تسی دسو کتنے؟ امام علی رضا نے رو کے فرمایا چنگی گل ہے جے نہ ہی پوچھے۔ انہیں عرض
عرض کی سونے تو سی نہ دسو تے کون دسے گا؟ امام زین العابدین نے اس شہزادے نے فرمایا میرے دادے حسین نو کربلا اتنے زخم آئے سن جتنے قرآن دے حرف نے، صرف وہ زخم نہیں سن جڑے نظر ہی آ رہے سن، جو بھی زخم سن جڑے حسین دے اندرونی زخم سن، اور پتران دے بھی زخم، اور یار اپنے بھانجیاں دے بھی زخم، بھتیجیاں دے بھی زخم تے ویران دے بھی زخم، مدینہ چھوڑن دا زخم، انہوں سکینہ روندی بیخ کے زخم، انہوں اپنیاں بہنہ پردہ دار اے دشمنان دے سپرد تے انہوں دے بیچے رکھ دیا تے چھوڑ کے جان دیا دا دکھ۔ گرامی قدر حضرات، امام علی مقام رضی اللہ تعالیٰ عنہ دی شہادت دے بعد یزیدیاں نے میرے امام دے خیمیاں نو اگاں لگا دیتیاں، مال نو مال غنیمہ سمجھ کے لٹ رہے۔ حضرت سیدہ سکینہ خیمے دے قریب کھڑیاں، ایک یزیدی ظالم گزردہ حضرت بی بی سکینہ دے کنہ دیاں والیاں کھو کے لے گیا، حسین دی بیٹی دے کنہ جو خون دا فوارہ نکلیا، دوڑ کے سکینہ حضرت سیدہ زینب دے خیمے بچ گئی۔ تڑپ جاؤ گے گل سن کے، واقع کربلا دے بیچ جدو سکینہ سیدہ زینب دے خیمے چ روندیاں گئیاں، اس ویلے سیدہ زینب عصر دی نماز پہیاں پڑھ دیاں، نہیں سمجھے؟ سامنے ویر دی لاش تے گوڑے پہ دوڑ دے، پترہ دی اللہ شاہ خیمے چ پہیاں نے، ویرہ دی اللہ شاہ ادھر پہیاں نے، بتیجیاں دی اللہ شاہ ایک سائیڈ تے پہیاں نے۔ سیدہ زینب کی کر رہی ہے نماز پہ پڑھ دیئے، ادھا ویر تربارہ دے سائے تھلے نماز پڑھ گیا، اور لاشاں چ بیٹھ کے نماز پہ پڑھی جان دیئے۔ امام زین العابدین فرما دینے ساڑھا قافلہ مدینہ تو ٹوڑیا اسی مکے گئے، مکے تو اسی کربلا گئے، قربانیاں دے کے قید ہو کے اسی کوفے گئے، اسی کوفے تو قید بلچو نکلے، تے فرما دینے اسی قیدی بن کے یزید دربار ملک شام دمشق وچ گئے۔ آپ فرما دینے دمشق جو یزید دے قید خانہ چ جان چھٹی، تے ٹورے ٹورے پھر کربلا آئے، آکے لاشاں دفن کی دیاں، تے 6 مہینے بعد مدینے آئے، تے آپ فرما دینے نا 6 مہینے چینے دکھان دے باوجود پورے سفر دے دوران میں اپنی پھپھو زینب دا ایک تہجد دی نماز دا سجدہ بھی چھوٹا نہیں بیکھ لیا۔ آج کربلا والے دا پیغام، سیدہ زینب اثر دی نماز پڑھ رہی، آپ نے ادھر سلام پھیریا تے سکینہ کہہ لگی پھپھی اماں او دیکھو ایک یزیدی میرے کنہ دیاں والیاں اتار کے لے گئے، خون دا فوارہ نکلیا نا۔ سیدہ زینب ادھر ویکھیا تے ایک عورت پانی دا پیالہ لے آئی، انج کر کے پیالہ کہہ لگی سیدو اب میرا پانی قبول کرو۔ سیدہ زینب نے پہلے سکینہ نو سینے لگایا، تھپکی دے کے فرما دیا بیٹی تھوڑے دے ہن اور صبر کر لے، دیکھ قیامت تک میرے نانے دی امت تیرے نام دے لنگر بن دی رہے گی، سکینہ تھوڑے جے اور صبر کر لے۔ ادھر عورت نے پیالہ پیش کیتا تے کہنے لگی سیدو پانی قبول کرو۔ سیدہ زینب نے پانی بیکھیا رو کے فرما دیا نے بی بی پانی لے جاؤ، فرما دیا نے بی بی جدا انجدہ ویر دنیا تو پیاسا ہی ٹر جائے، اس بین کھل پانی نہیں پیتا جاندہ، اور کہنے لگی سیدو میں کوئی بیگانی تے نہیں، کربلا دے پہلے شہید ہور دی بیویاں، وہ اپنا خون دے کے کربلا حصہ پا گیا ہے، سیدو میرا پانی قبول کرو میرا کربلا جیسا بہ جائے۔ سیدہ زینب پانی دا پیالہ لے کے نوجوان حضرت امام زین العابدین دے خیمے جی آ گئی، فرما دیا میں پترا اٹھی یتیم ہو گیا ہے، زین العابدین دے لبانوں پیالہ لگا دیاں، زین العابدین پیالہ اٹھا کے عرض کی تھی اے پردیسیاں نال پیار کرنا والے کون ہیں؟ فرما دیا میں اکھاں کھول تیری پردیسن پھپھو آئی۔ زین العابدین نے فرمایا پھپھی اماں تسا پانی پیتا یا نہیں پیتا ہوں؟ فرما دیا میں تو چھوٹا پہلے تو پی لائے، کہنے لگے پھپھی اماں تے پہلے چھوٹیاں ہی پینا ہے، پھر میری چھوٹی بہن سکینہ نہ پلا دیو۔ سیدہ زینب فرما دیا میں پیالہ سکینہ دے لبان لگایا، فرما دیا نہیں سکینہ بیٹی تو پانی پی لے۔ سکینہ کہنے لگی پھپھی اماں میرے ویر زین العابدین نو پلا دے، او گرمی چے بیٹھے پیاس بھی لگی ہے، انہاں ریت دے ریگستان سے اندر 3 دن دی پیاس، پانی دا پیالہ بھی آ گیا، سید پانی نہیں پہ پیندے۔ سیدہ سکینہ کی دی پھپھی اماں
میرے ویر زین العابدین پلا دے فرما دیا میں لے کے گئی صاحب وہ کہندا پہلے چھوٹے پین گے پھر بڑے پین گے سکینہ نے پیالہ پھڑیا کربلا دے میدان ول دوڑ پئی سیدہ زینب فرما دیا نہیں سکینہ نہیں بیٹی کتھے چلی مڑ کے کہنے لگی پھپھی اماں یہ پہلے چھوٹیاں ہی پینا ہے میں اصغر نو پلان چلی تے میرے نال بھی چھوٹا ہے سیدہ سکینہ نو ٹھوکر لگ گئی پانی دا پیالہ کربلا دی رہتے ڈل گیا حسین دی سکینہ مڑ پیاسی رہ گئی میاں صاحب فرما دینے طاقت ہوندیا انہاں زور نہیں لایا وہ بیٹھے من رضائی دنیا تو پیاسے تریں گے دین دنی دے سائی نوجوانوں سیدہ زینب سکینہ نے چکے اپنے خیمے چلے آئی تھپکی دے کے فرمان لگی سکینہ بیٹی صبر کرو سکینہ پاپا کیا کہ رو رہی ہے نوجوانوں ادھر مغرب دی نماز دا ویلا ہو گیا آؤ میں تو دساں کربلا جو 10 محرم دی شام کی میں گزری امام علی مقام دے بعد اور رات کی میں گزاری گئی سیدہ زینب فرما دیا جب میں مغرب دی نماز پڑھی نا تے آپ فرما دیا اچانک میں غور کی تاکہ کدھر سکینہ نظری نہیں آ رہی سکینہ نظری نہیں آ رہی آپ فرما دیا میں کدھر کسے سڑے ہوئے خیمے چ جانی ہاں کدھر کسے سڑے ہوئے خیمے چ جانی ہاں پر سکینہ نظری نہ آئی تے سیدہ زینب فرما دیا در شاہ دا ویلا ہو گیا تے رات گہری کربلا دے میدان چ ہو گئی تے آپ فرما دیا میرا دل ڈولے کہ میرے حسین دی بیٹی سکینہ کتھے گئی سکینہ کتھے گئی اور دادا والے ہو شام ہو جائے نا تے بچے گھر نہ ہون تے ماں پیانو فکرن لگ جاندیاں نے تے واقعہ کربلا ہوئے تے سیدہ سکینہ نو حضرت بی بی زینب ڈھونڈ دیا ہون تے روندیاں نے سکینہ کتھے گئی نوجوانہ فرما دیا جڑے پہلے رات گہری ہو گئی سیدہ زینب فرما دیا میں سکینہ نو آوازہ دے رہی ہوں اچانک فرما دیا میں خیال آیا فرما دیا میں کربلا تے میدان والا دوڑی لوگ کھلے جا پھٹ جاندہ آئے سیدہ فرما دیا میں بکھے آؤں سکینہ نے امام حسین دیا لطن جب مارے آئے تے نکی جی سکینہ بابا دے قدمہ چلٹی آئی سیدہ زینب دوڑ کے آیا فرما دیا نہیں سکینہ دیئے تھے کی فکر میں سکینہ کہنے لگی پھپھی اماں ابو دے سینے تے سون آئی سون فرمایا نہیں سینے تے سون والی ہے آج قدمہ کیوں لیٹی ہے کہنے لگی پھپھی اماں ایران سینہ کھلنی ہو گیا ہے سینہ کدھرے نظری نہیں آیا میں بابا دے قدمہ کی لیٹ گئی ہوں سیدہ زینب چک کے خیمے والا کے جا رہی ہوں سکینہ مڑ کے کہہ دیئے بابا خیمے جی پھر جماگی یہ بادہ کرو روز سینے تے سلون آیا کرو گی امام علی مقام دی لاش تڑپ گئی انشاءاللہ مرنا کوئی پیر کسے دے کہ لہون نمانیاں دینا کس بین دو ویر نہ کوئی اس کی دنیا تو لینا نوجوانوں رات گزر دی جا رہی 11 محرم دی رات ہے سیدہ زینب سکینہ نو تھپکی دے کے سلا رہی ہوئی جڑے ویلے ادھی رات دا ویلا ہویا اے لمبی رات چھوڑے والی تے گزری سے پریاں دی خبر لیا میں کون محمد اے سجنہ دور گیا دی
محرم دی رات ادھی رات دا ویلا تے سیدہ زینب فرما دیا اچانک مینوں خیال آیا اے جنگل بھی ابان کوئی جانور آ کے ساڑیاں لاشاں نو کدھرے کوئی بے ادبی نہ کر دے سیدہ زینب نے تلوار پکڑی امام حسین دی تے آپ آئیاں واقع میدان کربلا دے اندر تے آپ نے ساری لاشاں کٹھیاں کیتیاں اس بی بی دا حوصلہ ویکھ ایک کمیت ہوئے نا گھر وچ تے کئی دن گھر والے ڈر دے رہندے او دے بیڑے چ 72 لاشاں دا ڈھیر عورت ذات سر نیزے دیا نوکا تے سامنے نے ہر پاسے خون بکھرے ہے سیدہ زینب پترا دیا تے ویرہ دیا لاشا پیا کٹھیا کر دیا نے لاشا کٹھیا کر کے نا تے تلوار پکڑ کے تے ایسرا پیرا پیا دے دیا نے اچانک فرما دیا میری نگاہ اٹھی تے میں ویکھا او دور ایک شتر سوار آ رہا ہے آپ پکار کے فرما دیا وے اون والے آ تے ذرا دھیان نہ لاویں کہ مدینے دے شیر ستے ہوئے نہیں اگے مدینے دے شیر ستے نہیں او آن والا آیا تے انہیں پوچھا جی او دو لاشاں کی دیا نا رو کے فرما دیا میں پردیسن دے پترا دیا لاشاں ہیں انہیں پوچھا او دو لاشاں کی دیا نا فرما دیا میرے ویر حسین دے پترا دیا لاشاں نے انہیں پوچھا او کون ہے جڑا نیزے تے قرآن پہ پڑھ دے رو کے فرما دیا میں دکھی دا ویر حسین ہے انہیں آکھیا او جڑا مدینے والا حسین ہے فرما دیا کدے ہوندہ سی مدینے والا ان تے قیامت تک کربلا والا حسین بن گیا ہے کربلا والا حسین بن گئے آن والا ٹوریا تے آواز دے کے فرما دیا جان والے جاندی والی دس جا تو کون ہے انہیں اپنے چہرے تو نقاب ہٹایا سیدہ زینب وے کے حیران گئی تے میرا نانا کملی والا تے نانا کملی والے آئے میرے آقا علیہ السلام نے اس ویلے چہرے تو نقاب ہٹا کے فرمایا تُد غریب دا نانا بچڑی تیرا پیرا ویکھن آیا اکھیا اس ویلے کتھے سا نانا جدو اصغر گیا در آیا نانا جانو اس ویلے کتھے سو کیوں نہیں آئے امتحان ڈاڈا سی نا وہ پاس ہو گئے کیونکہ انہیں ٹویشن محمد تو پڑھی سی نا وہ پاس ہو گئے ڈے بڑے امتحان جو اور رات کی میں گزری یا زینب جان دیئے تھے یا ادھا خدا جانتا ہے وہ بڑی اوکھی رات سی نبی کریم دے گھر والے تھے 11 محرم دی رات گزری تے 11 دا دن آیا نا تے ظالمہ یزیدیہ امام حسین دا کو اونٹ ذبح کیتا اونٹ ذبح کر کے سالن بنا کے نا تے سارے لشکری آ کے تے کھانا کھاوا لگے این جدو کھانے دا ویلا آیا تے سارا سالن خون بن گیا ایک یزیدی اٹھ کے امام زین العابدین کو کوڑا ماریا تے کوڑا مار کے کہنے لگا ساری محنت ضائع کرا دیتی تو سانو دسے ہی نہیں تیرا اونٹ بیمار سی فرمایا ساڈا تے کوئی اونٹ بیمار نہیں کہنے لگا سا تیرا اونٹ ذبح کر کے سالن پکایا صبح دی محنت کر رہے تھے دوپہر ہو گئی ہن کھان دا ویلا آیا تے سارا سالن ہی خون بن گیا آپ نے فرمایا او ظالمہ میرا کیڑا اونٹ ذبح کیتا ہی کہنے لگا او جڑا اونٹاں دی قطار چ 5ویں نمبر تے سی امام زین العابدین دی چیخ نکل گئی کہندا رونا کیوں میں فرمایا ظالمہ اس اونٹ تے بیٹھ کے میرا ویر اکبر مدینے آیا سی تے میرا ویر اکبر مدینے آیا سی آپ نے فرمایا تو سانو جتنا ذبح کرنا سی کر لیا فرمایا ہن رب دی قدرت دے اصول بدل گئے ہن انج ہوئے گا کہ رب کائنات نے ہن دسیا کہ ہن حسین دا تے کوئی جانور بھی ذبح نہیں ہونا ہن ذبح ہوندیاں باریاں تو ہڈیاں آ گئیاں فرمایا ساڈے امتحان مک گئے تے تہاڈے شروع ہو گئے جے تیاری کر لو گرامی قدر حضرات 11 12 13 محرم تک یزیدی میدان کربلا چ رہے انہاں لانتیاں نے اپنی لاشاں تے دفن کر لیاں پر امام حسین تے آپ دے رفقا دی لاشاں اونجی کربلا دے میدان چ بکھری آ رہیاں دفن کرن دی اجازت بھی نہیں دے رہے جنازہ بھی نہیں پڑھن دے رہے لوگو غریب تو غریب بندہ بھی مر جائے نا کہ 4 بندے جنازہ دا کندہ دے منتے آئی جاتے نے یارو غریب تو غریب بھی مر جائے رات نو دے گھر لوگ افسوس کے نال افسوس کرن والا بھی کوئی نہیں سیدہ زینب نے پتہ نہیں راتاں کی میں گزاریاں جدو ٹورے نہ واقع کربلا دے بعد جدو قیدی بنا لیا گیا ابن سعد کی آواز آئی اے حسین دیاں بہناں نو قیدی بنا لو زین العابدین نو قیدی بنا لو امام زین العابدین دے پیراں چ بیڑیاں تے ہتھاں چ ہتھ کڑیاں ڈالیاں نا نوجوانوں میں گیڑا رنگ دیواں بی بی زینب تن بن کے شام والے جدوں چلی کب گیا سی عرش خدا دا نالے قبر رسول دی علی امام زین العابدین نیزہ پکڑا دیتا گیا
چھوٹے امام حسین دا سرے اگدے سے باپ دا خون پتر دے چہرے تے بیڑے گدائے ایک ہاتھ جھوٹا دی مہار پکڑا دیتی گئی امام زین العابدین کدے اپنے باپ دے سر وال ویکھ دین کدے نبی دیاں دھیاں پیچھے قیدن ویکھ دین نالے اکھاں چ اتھرونے نوجوانوں 13 سال دی عمر دکھ وڈے آ گئے امام زین العابدین روندے جا رہے سیدہ زینب فرما دیاں میں پتر آؤ انہاں ظالمانوں کہے ذرا اللہ شکلوں گزری آج نہ جاندی بھری ویر ویکھ جاواں جڑے ویلے امام حسین دی لاش مبارک کولوں گزرے سیدہ زینب دی چیخ نکل گئی رو کے فرما دیاں ویرا انہیں گلاں قیامت نو نانے کھلی کر آ گئے میں مدینے جاؤں کہ تیرے دکھڑے نانے نو سناواں گی نوجوانوں جڑے ویلے قافلہ ٹریا کربلا دے میدان چ امام علی مقام دے پتر نے ویکھے آؤ ایک کسائی بکری بھی ذبح کردا ہے بازار چ گزردیاں فرمان لگے او کسائی آئے نو پانی پلائے کہ نہیں پلایا او کہن لگا جی میں نو مسئلے دا پتہ ہے جانور نو ذبح کریے پہلے پانی پلا لئی دے اینو پانی بھی پلایا ہے پٹھے بھی پائے ہیں امام زین العابدین فرما دینے او کفیو کٹے ظالموں جانورانوں پانی پلا کے ذبح کر دے ہو سانو پیاسا ہی ذبح کر چھڑیا پیاسا ہی ذبح کر فرمایا سانو پیاسا ہی ذبح کر چھڑیا امام زین العابدین ایک بازار چ گزرے تے کدے باپ وال ویکھ کے روندے نے تے کدے پھپھو وال ویکھ کے روندے نے ایک بابا قریب آ کے کہندا پترا کیوں رونا آپ نے فرمایا بابا میری حالت نہیں ویکھدا میں اجے بھی نہ رواں تے بابا کہنے لگا پتر تو کو کلا قیدی تے نہیں نہ ہویا تیرے تو پہلے رب دے نبی یوسف بھی قیدی ہوئے سن آپ نے فرمایا بابا میری تے یوسف دی قید وچ فرق بڑا ہے کہنے لگا کیویں فرمایا یوسف علیہ السلام اپنے باپ تو بچھڑے سن تے او قید وچ گئے سن آپ نے ارشاد فرما پر 40 سال بعد باپ تے پتر دی ملاقات ہوئی گئی سی فرمایا پر میرا باپ تے مینوں قیامت تک جدائیاں دے گئے بابا کہنے لگا رونا کیوں ہے پترا رونا امام زین العابدین فرما دینے وَبْيَدَّتْ عَيْنَاهُ آپ نے فرمایا قرآن تے کہندا یعقوب دا ایک یوسف بچھڑیا تے یعقوب نے رو رو کے اکھا ہی نبی نہ کر لیا تے رو کے فرما دینے او دا ایک یوسف بچھڑیا میرے سارے یوسف بھی بچھڑ گئے میں اجے بھی نہ رواں میرے سارے یوسف بچھڑ گئے نے نوجوانوں قافلہ ٹریا میں کیڑا کیڑا رنگ دیواں امام زین العابدین رضی اللہ تعالی عنہ نے ویکھیا کوفے دا بازار یزید نے اعلان کرا دیتا کہ کوٹھیاں تے چڑھ کے تماشا ویکھو انہیں اے نہیں دسیا کہ اے نبی دے گھر والے نے امام حسین دی آل آ رہی نہیں انہیں آکھا معاذ اللہ میری حکومت دے باغی آ رہے نے قیدی بن کے آ رہے نے کوٹھیاں تے چڑھ جاؤ تاکہ لوگوں نے پتا ہوئے جڑا یزید دی مخالفت کرے گا یزید دا آ حال کرے گا سیدہ زینب پردہ کر کے اونٹ تے بیٹھیاں نے تے سیدہ زینب دی گود وچ حضرت سکینہ نے ہن توجہ نہ گل سنا جائے کسی نے نہ اس طرح کر کے تے مٹھی بھر کے نہ تے چھوہارے خشک کھجورہ سٹیاں ایک کھجور آ کے تے سیدہ زینب دی گودی چڑی پتہ نہیں کنے دنہ دی بھوکی سی سکینہ انہیں اس طرح کر کے او کھجور اٹھائی تے منہ چ ڈالی نا تے سیدہ زینب منہ چ انگلی ڈال کے سکینہ دے کھجور کڈ لئی کھجور سٹ کے فرما دیا سکینہ بیٹی دیکھی کدھر صدقہ ہی نہ ہوئے اسی سیدہ ساڑھے تے صدقہ حرام ہے اسی صدقہ نہیں کھاندے سارا جاگ ساڑھے صدقے تے پلد آئی تھوڑا جا قافلہ کے ٹریا نا اچانک ایک مکان چو ایک مائی وڈیری جے نکلی اور لاٹھی پہ ٹیک دی تے کمر جھکی مائی دی تے ایک ہاتھ دے تے روٹی دا ٹکر رکھے دو تے روٹی دے ٹکر سامنے کر کے کہہ لگی بیٹی زینب سیدہ زینب نے کہہ لگی تو پردیسن لگنی ہے تے قیدن تے پکھی لگنی ہے روٹی کھا لے ہم تڑپ جاؤ گے کل سن کے او زینب ہے جدہ شوہر عبداللہ بن جعفر مدینے دا سب تو امیر انسان سی جڑی جڑی وڈی سخیہ سی کہ او دے بوئے تے ہر ویلے سوالیاں دیا کتارہ رہ دیا ایک
دن امام حسین ورگے سخی نے بھی آکے آکھیا بینا تھوڑی سخاوت کریا کر کچھ بچیاں لی بھی جوڑ کے رکھ تے متھا چم کے فرما دیا سونیا میں انج لگدا رب مینوں دیندا ہی بنڈن واسطے وے او جڑی آپ بڑی بڑی سخیا او دے بارگاہ وچ 2 سکی روٹی دے ٹکر مائی لے کے آئی تے کہن لگی بیٹی پانی پی لے سیدہ زینب ہٹا کے تے فرما دیا اماں سی صدقہ نہیں کھاندے تے بیکھی کدھر صدقہ ہی نہ ہوگے مائی کہہ لگی صدقہ نہیں ہدیہ لے کے آئیاں سیدہ زینب فرما دیا اماں سی منگن والے نہیں اسی ونڈن والے ہیں تے آپ انہاں کہہ کے ٹوریاں تے مائی کہہ لگی بی بی تو کون ہے سیدہ زینب فرما دیا نے اماں جڑے پردیسی ہوں تے کہہ دیوں انہاں دیاں برادریاں تے نہیں نہ پوچھی دیا مائی کہنے لگی بیٹی میں نہیں پوچھیا میں نے تیرے جو مدینے والی فاطمہ نظر پہ ہوں دی اجیلے مہیلیاں دے بعد جدو پردیساں جمع دیا آئی سیدہ زینب چیخ مار کے رو گئیاں فرما دیا اماں دس تو مدینے والی فاطمہ نکھی میں جوڑ نہیں آئی کہنے لگی میں سیدہ دارہ دے گھر نوکرانی رہی ہوں میں انہاں دے برتن کھوندی رہی ہوں فرما دیا اماں انہاں بیلیاں دی کو گل سنا دے کہنے لگی ایک دن میں برتن بھی دھوندی ساؤں اے سیدہ فرماؤں لگیاں بی بی کتھو دے رہنے والی ہیں میں عرض کی دی سیدہ میں کوفے دی رہنے والی ہوں کوفے دا نام سن کے محمدی بیٹھی رو گئی میں پوچھیا سیدہ روندیاں کیوں فرمان لگیاں بی بی کدے بیل آئے گا تیرے کوفے دیاں گلیاں جگی کہہ دیاں دا کافلہ گزرے گا انہاں نو پانی پلا دیویں تے ہویا تے روٹی کھلا دیویں آج روٹی تے کوئی نہیں سکی روٹی تے ٹکر لے آئیاں سیدہ دینا فرما دیاں ماں کوئی ہو رہے گل سناؤ کہن لگی سیدہ زارہ دی نکی جی بیٹی زینب سی لوریاں دین دی رہی سیدہ رو کے فرما دیاں ماں تیرے والے بیخ میں ہوئی زینب آئی دیاں چیخ نکل گئیاں کہن لگی ربا کڑے ویلے بخینی نبی دیاں تھیاں بازاراں چکے دی بن کے گزر رہیاں جنہ دا نام بھی کدے کسے نے شرما دے حیاواں دی وجہ بازارہ جنی سی لے آؤ رو کے کہن لگی سیدہ میرے لی دعا کر دے سیدہ جولی پھیلا کے عرض کی تھی ربا انہیں کوفے دے بازار جو سانو اپنا پرونا بنائے جدوں میں سادہ بازار آوے انہوں سادہ پرونا سمجھ کے معاف کر دے سادہ پرونا سمجھ کے معاف کر دے مائی نے اس ویلے چیخ ماری تے سیدہ زینب دے قدمہ چی ڈگی تو دی روح پرواز کر گئی ملک جنہ تھی شرما کر دیتے رب کرے بڑے آئیاں قیدی بن کے شام نو چلیاں او علی دیاں جھائیاں نوجوانوں مولا علی اینا بازاراں چو کوفے آئے نا تے ایسے کوفے دے بازار چو مولا علی خلیفۃ الرسول بن کے گزرے کہ سیدہ زینب اپنے ابو نے شہزادی بن کے گزریاں سن تے لوگاں نے پھلا دیا پتیاں ساڑھ کے استقبال کیتا آج بازار بھی ہوئے زینب بھی ہوئے پر لوگ آج چھوارے تے کھجوراں پہ سٹ دے رہے ترس کھا کے سیدہ زینب آج شہزادی نہیں آج قیدن بن کے گزر رہی نوجوانوں قافلہ گزریا وقت دی قلت دے پیش نظر عرض کرا رستے چنائی کے جنگل آیا تے رات نو اینا کہ یزیدیہ نے قیام جنگل چ کرنا سی خولی یزید دا فوجی سی ابن سعد نو کہنے لگا کہ اے جنگل دے نال ہی میرا گاؤں ہے اجازت دے میں تے آج میں رات اپنے گاؤں گزارا ہوا سفر دی تھکاوٹ بھی تو جائے گی میں اپنے بچے نو بھی مل آوا تے انج کر امام حسین دا سر مینوں دے دے میں رات نو سنبھال کے رکھاں گا ابن سعد نے بھی سوچا چلو امام حسین دے سر دی حفاظت ہو جائے گی یزید کے دربار تک لے کے جانے انہیں خولی نو امام حسین دا سر اقدس دے دیتا خولی جدو گھر پہنچا تے ادھی رات دا ویلا سی انہیں تندور دا ڈھکن اٹھایا تے تندور چ امام حسین دا سر رکھ دیتا ڈھکن بند کر کے جا کے کمرے چ لیٹ گیا خولی دی بیوی تہجد گزار تے بڑی عبادت گزارا انہوں سے وہ تہجد دی نماز پڑھن اٹھی تے انہیں ویکھیا کہ تندور چ شولے پہ نکل دے انہوں خیال آیا میں تے تندور رات نو بجھا کے لٹی سکتے یہ شولے کیوں نکل رہے وہ دوڑ کے آئی نا تے انہیں جدو تندور دا ڈھکن اٹھایا تے ویکھیا اے شولے نہیں حسین دے متھے چ نور دیاں لاٹا پیاں نکل دیا انہیں ویکھیا تندور دے اندر ایک دنیا بعد تے 4 عورتاں سر امام حسین دا سر گودی چ رکھ کے تے رو رہی ہیں تے زلفاں چ ریت کربلا دی تے خون صاف کر رہی ہیں عورت نے ویکھیا تے امام حسین نے دوڑ کے کمرے چ گئی تے خولی ستا سے انہیں تھپڑ ماریا خولی ہڑبڑا کے اٹھیا کہنے لگا منو کیوں مارنی ہے
کہنے لگی لانتیا تو تے آکھیا سی مقام تے چلے تے آ ویکھ نبی دا باغ اجاڑ کے آ گئے وے اے تے امام حسین نے کہنے لگا تو حسین تے میں ویکھیا کہ لوگ حجر اسود نو چومدے نے اچانک ایک سونی جی شکل والا کعبے وچ داخل ہویا تے لوگ حجر اسود نو چھڑ کے تو دے قدم چومن لگ پے میں لوگاں نے پوچھیا لوگوں اے کون ہے جنوں لوگ پہ چومدے نے لوگ آکھیا تینوں نہیں پتا اے حسین نبی دا دوترا ہے میں پوچھا دی شان کی ہے انہاں آکھیا حجر اسود نو نبی نے ایک دو بار چومیا اے اوے جنوں نبی نے 8 سال چومیا کہنے لگی وے لانتی پیسے واسطے محمد دے دوترے نو شہید کیتے کہنے لگی اس حسین دی قدر پوچھنی ہے جا مکے تے مدینے جا کے پوچھا تو لانتیا حسین دا ایک وال اتار کے لے جاندہ نا تے انہاں نے تینوں حسین دے ایک وال دے بدلے تول کے سونے تے چاندی دیڑے سن وے تو محمد دے دوترے نو شہید کرایا خولی دی بیوی دروازے وال ٹر پی کہنے لگی جا اج تو بعد میرا تیرا رشتہ ہی کو نہیں میں قیامت نو تیری بیوی بن کے نہیں اٹھنا چاہتی سید زہرا نو کی منہ بکھاما گی خولی رو کے بیوی دے پیچھے دوڑیا تے رستہ رو کے کہنے لگا اپنے بچیاں دا خیال تے کر کہنے لگی تینوں حسین دی دھی سکینہ دا خیال نہیں آیا میں تیرے بچیاں دا کی خیال کراں نوجوانوں میں کتابہ پڑھیا کہ خولی دی بیوی نے جا کے کدھرے جنگلہ چ ڈیرے لا لے ساری زندگی حسین دے نا دیا تسبیحاں پڑھ کے انہیں گزار دیتی گرامی قدر خولی دی نہ دنیا رہی تے نہ دین رہا سیدہ زینب نو کو پوچھے کہ واقع کربلا دے بعد کیسی گزری سنیے اگلی داستان حضرت سیدہ زینب رضی اللہ تعالی عنہا نے رات نو لاشاں دا پہرا دیتا سویر ہوئی یزیدی فوجیاں نے نا امام حسین دا ایک اونٹ ذبح کیتا کہ اسی اپنی فوج دا لنگر پکائیے تے روٹی پکائیے کھانا بنائیے جڑے ویلے کھانا تیار ہو گیا تے دوپہر ویلے 11 محرم دی دوپہر کھانا کھان واسطے یزیدی فوجی بیٹھے تے وہ سارا کھانا سالن خون بن گیا ایک یزیدی امام زین العابدین نو آ کے کوڑا مار کے کہنے لگا تو سانو دسیا کیوں نہیں کہ تیرا اونٹ بیمار ہے اسا سالن بنایا صبح دا محنت کر کے تے ہن کھامن دا ویلا ہے تو خون بن گیا آپ نے فرمایا کہ میرا تے کوئی اونٹ بیمار نہیں کہنے لگا کہ اسا تیرا اونٹ ذبح کیتا ہے تے او بیمار سی دی وجہ تو سالن خون بن گیا تڑپ کے فرمان لگے او ظالمہ کیڑا اونٹ ذبح کیتا ہے کہنے لگا او جڑا کتار دے وچ 5ویں نمبر تے اونٹ سی میں اونوں ذبح کیتا ہے زین العابدین رو کے فرمان لگے ظالمہ نو کیوں ذبح کیتے او دے تے بہ کے تے میرا ویر اکبر مدینے آیا سی آپ نے فرمایا ہن قدرت دے فیصلے بدل گئے ساڈا امتحان مک گیا تے تہاڈا شروع ہو گیا جی فرمایا تو سانو جتنا ذبح کرنا سی کر لیا ہن ذبح ہوندیاں واریاں تہاڈیاں اونٹ دے بعد رب نے دس چھڑے کہ ہن رب نے حسین دے لشکر دا کوئی جانور بھی ذبح نہیں ہون دینا ہن ذبح ہوندیاں واریاں تہاڈیاں آ گئیاں حضرت امام زین العابدین رضی اللہ تعالی عنہ نو بے شمار ساریاں فضیلتاں بے شمار سارے فضائل بے شمار سارے کمالات عطا فرمائے آپ نو زین العابدین کیا جاندہ ہے یعنی عبادت کرنے والیاں دی زین عبادت کرنے والیاں دا حسن عبادت اتنی زیادہ فرماتے کہ کتابہ چ لکھا کہ آپ ایک دن نماز پڑھ رہی تھے آپ نے بیٹے حضرت امام محمد باقر بچپن رڑ دے آپ ایک کنویں چ گر گئے ماں شور مچا رہی کہ حضور باقر کنویں چ گر گئے حضور باقر کنویں چ گر گئے حضرت امام زین العابدین نماز ادا کر دے رہے جدو سلام پھیریا تھے آپ اپنی بیوی نو پوچھیا کہ کیوں شور مچا رہی عرض کی تھی حضور باقر کافی دیر تک کنویں چ گر گئے آپ کنویں دے قریب گئے تھے حضرت امام محمد باقر نو اس طرح کر کے ہاتھ کنویں چ ڈال کے نکال لیا تے آپ دا لوں گلا نہیں ہویا تے بیگم وال ویکھ کے فرما دے سودے رب نال کریے تے رب گھاٹے نہیں پین دیندا حضرت امام باقر رضی اللہ تعالی عنہ کہ آپ دے بیٹے لڑی امامہ دی ابراہیم خلیل اللہ علیہ السلام تو ٹر گئے تو گرامی قدر حضرات سارے دے سارے امام کون ہے دیوالی صلی اللہ علیہ وسلم دا ایسا عظیم گھرانہ کہ حضرت امام باقر حضرت امام زین العابدین علی بن حسین آپ
جدو وضو فرماندے تے رنگ آپ دا بالکل زرد پیلا ہو جاندہ جی میں مولا علی المرتضی شیر خدا دا ہوندہ تے آپ نے فرمانا میں بڑی بارگاہ چی جا رہا بڑی بارگاہ ایک دن نماز پڑھ رہے تھے مکان نو اگ لگ گئی سارے محلہ دار تے عزیز و قربا گھر والے اگ بجھا رہے نالے لوگ کہندے یا ابن رسول اللہ یا ابن رسول اللہ یا ابن رسول اللہ اے رسول اللہ دے پتر اے رسول اللہ دے پتر اے رسول اللہ دے پتر مگر آپ نماز پڑھ دے رہے سلام پھیر کے آپ نے فرمایا کہ یہ شور کیوں سی کہ نالے مکان وال ویک کے فرماتے نے ای مکانوں کی ہوئے لوگ عرض کیتے تسی حضور نماز پڑھ دے سو اسا اگ بھی بجھائی تو اتنا شور بھی مچایا تے آپ فرماتے نے کہ جدو تسی اگ پہ بجھان دے سو میں دوزخ دی اگ پہ بجھاتا سا تو ایسے زین العابدین ایسی عبادت کرنے والے مولا علی نے پوترے سانا تو حضرت شیر خدا رضی اللہ تعالیٰ عنہ نے بھی نماز تیر لگ گیا تو آپ نے خبر نہ ہوئی امام حسن نے کسی بابا جان تجھے نماز پڑھی جاؤ آپ نے دوبارہ جب نماز دی نیت کی تھی آپ نے تیر کھیچ لیا امام حسن نے بعد پوچھتے نے بیٹا تیر نکال لے عرض کی تھی حضور کٹ لے آپ نے فرمایا رب نہ گلہ پہ کردہ سانا تیر لگن دا پتہ ہے تینا نکلن دا پتہ ہے تو ایسا گھرانا تو امام زین العابدین رضی اللہ تعالیٰ عنہ اس واسطے زین العابدین بھی کیا جاندہ ہے 25 محرم الحرام نو آپ دا یوم وصال آپ نو اموی خلیفہ ولید بن عبد الملک بن مروان نے زہر دے کے شہید کیتا تو اس خاندان دی آئی روایت کہ شہید ہوندے آرے یزید نے بھی ترایا سینا تے ابن زیاد نے بھی اپنے کوفے دے دربار کھڑا کر کے زین العابدین نو آکھیا سی میں تینو قتل کر دیواں گا تے اس ویلے حضرت امام زین العابدین نے فرمایا سی سانو قتل دیاں دھمکیاں دینا ہے فرمایا قتل ہونا تے ساڈا خاندانی شوق ہے فرمایا تے ساڈا شوق ہے اسی شہید ہی ہوندے آ رہے ہیں تے سانو قتل تو ڈرا رہے ہیں آپ نے فرمایا سانو موت تو کادا ڈرانا ہے موت تے ساڈے گھر دی لونڈی ہے آپ نے فرمایا تو سانو موت تو ڈرا رہے ہیں حضرت امام زین العابدین رضی اللہ تعالی عنہ نے گرامی قدر حضرات ساری زندگی کربلا تو بعد کدے مسکرا کے نہیں دیکھیا کدے نہیں مسکرائے کسی نے مسکراندہ دیکھیا ہی نہیں عرض کرنی حضور مسکراندے کیوں نہیں فرمایا کہ میں مسکراواں بابا یاد آؤندے نے ساری زندگی کدے ٹنڈا پانی نہیں پیتا ساری زندگی کدے چھاؤں چ نہیں بیٹھے کیوں فرمانا منو کربلا والے دی پیاس یاد آ جاندی ہے منو انہاں دے دکھڑے یاد آ جاندے نے گرامی قدر حضرات کونین دے والی صلی اللہ علیہ وسلم دے غلاموں جدو واقع کربلا وچ امام علی مقام رضی اللہ تعالی عنہ دی شہادت ہوئی ساڈے کول واقع کربلا دے دیگر دے علاوہ دو اینی شاہد چشم دی گواہ نے ایک سیدہ زینب ایک زین العابدین اور یہ بھی کربلا دا واقعہ یاد رکھا جی کہ جتھے سیدنا زین العابدین بخار نال بے ہوش ہو گئے اتھے ایک سیدہ زینب سی جڑی واقعہ کربلا دے در سارے نو سنبھال گئیاں امام علی مقام دی شہادت اور انہاں دا آخری سجدہ آپ نے پچھلے جمعۃ المبارک خطبہ سماعت کیتا آئیے میں اگلے واقعہ طرز کراں جنہاں وچ حضرت امام زین العابدین دا ذکر حضرت امام زین العابدین چکے کربلا دے میدان وچ موجود سن بخار دی شدت نہ بے ہوش سن امام علی مقام نے آپ نو کربلا جاون دی اجازت نہیں دیتی کہ فرما بیٹا تیرے وچوں میری نسل جاری ہوے گی قیامت تک اولیاء اللہ نے تیرے سینے چوں فیضان لینا ہے نوجوانوں حضرت امام علی مقام دی شہادت دے بعد یزیدیاں نے امام حسین دی لاش نو گھوڑے دوڑا دیتے او گھوڑے کدے امام علی مقام نو ادھر لے جاندے نے کدے گھوڑے ادھر لے جاندے پتہ نہیں اس ویلے امام زین العابدین تے کی بیتتی ہوے سیدہ سکینہ کی میں روندیاں اڑ گیاں سیدہ زینب دا کی حال ہویا ہوئے گا مگر اتنا یاد رکھو کہ کربلا دے میدان دے بعد جدو امام علی مقام دے خیمے نو یزیدی فوج نے اگاں لگا دیتیاں سارا مال غنیمت سمجھ کے معاذ اللہ لٹ لیا اس ویلے سیدہ سکینہ اپنے خیمے دے تقریباً پردے چکھلو کے نہ تے بابا والے پہ بیخ دی تے رو رہی ایک ظالم یزیدی گزریا کہ نبی پاک صلی اللہ علیہ وسلم دی صدوتنی دے کنہ
کناں دے وچوں سونے دیاں پالیاں بھی کھچ کے لے گیا تے سیدہ سکینہ دے کناں چ خون دا فوارہ نکلیا ہٹوں دیاں خیمے چ گئیاں مگر ایک کردار ایسا بھی ہے کربلا دے میدان او سیدہ زینب دا کردار ہے جدو امام حسین دی لاش تے گھوڑے پہ دوڑ دے سن اس ویلے خیمے دے وچ بیٹھ کے سیدہ زینب اثر دی نماز پہ پڑھ دی سی اور ایسا کردار ہے سیدہ زینب او زہرہ دی بیٹی سی نا امام زین العابدین فرماتے ہیں اسی مدینے تو ٹورے تے مکے گئے مکہ تو ساڑا قافلہ ٹوریا تے اسی کربلا آئے شہادتہ پیش کیتیاں تے اسی قیدی بن کے تے کوفے ابن زیاد دے دربار چ پیش کیتے گئے انہیں سانو ملک شام دمشق بھیجیا دمشق وچ یزید دے دربار وچ گئے اتھو یزید دی قید خانے تے جیلاں برداشت کیتیاں اتھو واپس کربلا تو پھر واپس مدینے آئے امام زین العابدین فرماتے نے مدینے تو لے کے مڑ مدینے آن تک ان 6 مہینے دے اندر اتنے سفر اتنی مشکلات اتنی قربانیاں دے باوجود میں اپنی پھپھو زینب دا ایک تہجدی نماز دا سجدہ بھی چھوٹا نہیں دیکھا یعنی امام حسین تیرہ دی بارش تے تلواراں دے سائے تھلے سجدہ کر گئے تے او موقع جنہ تے عورتاں وین کر دیئے نا انہاں موقعاں تے زینب سجدے پہ کر دیئے گھر بھی برباد ہو گیا آؤ لمبی گل نہیں کردہ ابن زیاد دے دربارے چے جدو امام علی مقام دا کوفے دے بازار دے اندر تے او دے دربار اندر سارے اقدس پیش کیتا گیا نا تے ابن زیاد ظالم نے اپنا پیر امام حسین دے چہرے تے رکھیا چہرے مقدس دے اتے پاؤں رکھ کے نا تے اپنے درباریاں نو کہہ لگا کیسا ہے ایک کیسا ہے تکبر تے غرور نے ابن زیاد نے آکھیا ایک صحابی رسول بیٹھے سن اٹھ کے کھڑے ہو گئے فرمان لگے میں دساں کیسا ہے کہہ لگا دس آپ نے فرمایا جتھے تو پیر رکھے نا ایتھے میں محمد نو ہونٹ رکھ کے چم دیا ویکھے ایتھے میں محمد نو ہونٹ رکھ کے چہرہ چم دا ویکھے گرامی قدر حضرات پھر امام زین العابدین رضی اللہ تعالی عنہ نو قیدی بنا کے دے ابن زیاد نے آکھا انہوں نے یزید دے دربار چ ملک شام لے جو کتھے کوفہ کتھے دمشق پیدل سفر دوبارہ شروع ہو گیا رسول اللہ دیاں دیاں قیدن بن کے یزید دے دربار تک آئیاں رستے چ کی ہویا پھر کدے عرض کرانگا بس یزید دا دربار آیا یزید نے امام زین العابدین دے سامنے امام علی مقام دے ہونٹاں تے چھڑی ماری ایک صحابی رسول بیٹھے تھے اٹھ کے فرمان لگے نہ مارو ظالمہ نہ ہوٹن میں نبی نے چوم دیا ویکھے آئی یزید کہنے لگا تو صحابی نہ ہوں تو میں تیرے ٹکڑے کر دینے سن فرمایا میرا ادب کرنا تو دا کر دینے جڑا محمد زبان تے چوسے لے کے جوان ہو جائے گرامی قدر حضرات امام زین العابدین آپ وال بے کے تے کہنے لگا تیرا با ہار گیا میں جت گیا فرمایا کیویں کہنے لگا میں تخت تے بیٹھا آؤ ویکھ تیرے باپ دا سر تھالے چ میرے سامنے اذان جمعہ دی آواز ہے اشہد ان محمد رسول اللہ امام زین العابدین فرمان لگے اذان دین والے تینو محمد دی قسم تھے چپ کر وہ چپ کیتا تے یزید نو فرمان لگیا تیرے نانے دا نا ہے کہ میرے نانے دا نا ہے یزید کہنے لگا نانا تے تو ہاڑا ہے فرمایا پھر تو ہار گیا تے حسین جت گیا کہنے لگا کیوں فرمایا تو چاہتا سے اذان بند ہو جائے حسین چاہتا سی نانے دی اذان ہوندی رہے فرمایا تیرا مقصد ہار گئی تے حسین دا مقصد جت گئی جب تک مسجد جو اذان دی آواز ہوندی رہے گی تو ہارے رہے گا تے حسین جتے ہی رہے گا کہنے لگا چاندے کیوں سیدو آپ نے فرمایا میرے باپ دا قاتل میرے حوالے کر کہنے لگا دوسری شرط فرمایا کل جمعہ دا خطبہ دمشق دے مسجد چ میں دیواں گا انہیں کہا تیسری شرط فرمایا جتنی جلدی ہوندہ میں نے مدینے پہنچا دے یزید بھی چاندہ سی جلدی جلدی مدینے چلے جان کے در بغاوت نہ ہو جے ملک دے اندر کہ میں امام حسین نو شہید کیتا وہ چاندہ سی جلدی جلدی مدینے چلے جان باقی شرطہ تے پوریا نہ کر سکیا مگر امام زین العابدین نو جڑے نعمان بن بشیر دے ذریعے صحابی رسول اور تاکہ سیدہ زینب دے قدم پکڑ لیں گے تو کہہ دیا سیدہ امام علی مقام کی تھے نوجوان آکے امام زین العابدین دے قدم چم کے کہندے ساڑھے یار امام علی اکبر کی تھے بچے آکے سیدہ سکینہ سلام اللہ تعالیٰ علیہ رضی اللہ تعالیٰ عنہ دے بارے بچیاں مدینے دیاں آکے پوچھ دیاں نے گرامی قدر حضرات سارے رو رہے سارے اندر نگاہ اٹھی کہ او حضرت ام سلمہ حسین دی نانی
اور جنہاں نو کربلا دی مٹی میرے نبی دے کے فرمایا سی کہ مینوں جبریل نے کربلا دی مٹی دیتی اے ام سلمہ تینوں میں دیون لگا اے شیشی سنبھال کے رکھی جس دن خون بن گئی سمجھی میرا حسین شہید ہو گیا سیدہ ام سلمہ نے ایک ہاتھ چو شیشی پکڑی ہے ایک ہاتھ چ حضرت بی بی سغرا دا ہاتھ پکڑے تے پردہ کر کے محمد عربی صلی اللہ علیہ وسلم دی زوجہ میری تیری ماں روحانی ماں ام المومنین ام سلمہ آ رہی ہیں حسین دی نانی آ رہی ہیں تے مدینے دے باہر کھلو کے فرما دیا حسین پترا جلدی مدینے آ جا نانا یاد پہ کر دے نانا پہ بلاندے نہیں جلدی مدینے آ جا اس پہلے سیدہ زینب تے زین العابدین رو رو کے مدینے والے نے واقعہ کربلا سنایا آکے رسول اللہ دی قبر تے لیٹ گئے تے واقعہ کربلا سنایا اور 1500 سال بعد واقعہ کربلا سن کے ساڈا حال ہوندا ہے تے جدو زین العابدین نے سنایا ہوئے گا مدینے والے دا کی حال ہویا